600 ہجری دا دور ہے، اسلام دے واسطے بڑا سخت دور ہے، اے منگولاں دا دور ہے، اے دشمناں دا دور ہے۔ جدو مسلماناں نو کٹیا جا رہا سے، مسلماناں دے سراں دے منارے بنائے جا رہے سن کہ مسلماناں نو شہید کر کر کے انہیں مسلمان شہید کیتے گئے کہ مسلماناں دے سراں دے مینارے بنائے گئے۔ اے او دور ہے جڑا خونی دور ہے، اسلام دے واسطے سخت دور ہے۔ اس دور وچ بڑے بڑے لوگ چھپ گئے نے، بڑے بڑے علماء نو انہاں نو شہید کر دتا گیا، بڑے بڑے مشائخ نو شہید کر دتا گیا، لیکن آپ نہ ڈرے نے نہ جھکے نے، آپ انہاں دا مقابلہ کر رہے نے۔ آپ منگولاں نو دعوت اسلام دے رہے نے، انہاں نو آپ دعوت دین دے رہے نے اور انہاں نو حق وکھا رہے نے۔ چنگیز خان دے کول گئے نے، انہوں جا کے کہندے نے، اے چنگیز خان اے کام چھوڑ دے، اسلام دی دشمنی چھوڑ دے، میں تینوں اسلام دی دعوت دینا، مسلمان ہو جا۔ منگولاں دے سامنے جانا، جڑے مسلماناں دے قاتل نے، مسلماناں دے دشمن نے، اسلام دے دشمن نے۔ جس وقت انہاں نے ویکھیا ایک بزرگ ہے جڑا آ کے مینوں سارے لوگاں دے سامنے للکار رہا ہے، میرے تو ڈردا نہیں، خوف نہیں کردا۔ اس نے اپنے مشیرہ اپنے خادمہ نو کیا، اینو اگ وچ ڈال دیو۔ جتھے آپ نو سرخ پوش آکھیا جاندا ہے، سید جلال الدین بخاری رحمت اللہ علیہ آپ نو سرخ پوش کیوں آندے نے؟ جدو منگول بادشاہ نے ویکھیا چنگیز خان نے کہ اس نے مینوں آ کے ساریاں دے سامنے دعوت دیتی ہے، ڈریا نہیں میرے تو، کہندا ہے اگ بال کے اینو اگ وچ ڈال دیو، اینو شہید کر دیو۔ آگ جلائی گئی، آگ جلا کے جس وقت آپ نو اگ دے وچ ڈالیا گیا، اگ وچ آپ نو ڈالیا گیا، اگ گلزار ہو گئی۔ اللہ نے وہ شان عطا فرمائی جیڑی اللہ نے اپنے خلیل نو عطا فرمائے سے، فرمایا یا نار کونی برداً وسلاما علی ابراہیم۔ جس وقت آپ نو آگ دے وچ ڈالیا گیا، آگ گلزار ہو گئی۔ اس واسطے علامہ اقبال فرماندے نے، آج بھی ہو، آج بھی گر ہو ابراہیم سا ایمان پیدا، آگ کر سکتی ہے انداز گلستان پیدا۔ فرمایا اگر آج بھی تو ابراہیم والا ایمان لے کے آ جاویں، ایسا ایمان پیش کر دیویں، پھر جڑی اگ ہے وہ بھی اج بھی گلزار بن جائے گی۔ آپ دے واسطے اگ گلزار بن گئی، جڑا آپ دا لباس ہے وہ آگ تو محفوظ تو رہا ہے، لیکن آگ نے جلایا، آگ دے جلان دے نال جڑا لباس ہے وہ سرخ ہو گیا، اگ ہو گیا۔ لباس اگ دے نال جل کے ختم نہیں ہویا، گریا نہیں، جسم تو ہٹیا نہیں، اگ بن گیا لیکن گلزار بن گیا۔ ایتھوں آپ نو سرخ پوش آکھیا جاندا ہے۔ بعد نے فرمایا آپ سرخ جبہ پہن دے سن، اس وجہ دے نال آپ نو سرخ پوش آکھیا جاندا۔ بعد کہندے نے کہ آپ جلالی سن، اس واسطے آپ نو سرخ پوش آکھیا جاندا ہے، لیکن چنگے دے سامنے آپ نے دعوت اسلام دعوت حق نو بلند فرمایا، اگ وچ محفوظ ہو گئے۔ چنگیز ڈر گیا، خوف زدہ ہو گیا، کہندا اینو جان دیو، اے ساڈے واسطے خطرہ بنے گا۔ آپ تشریف لائے نے، لیکن آپ ہی او نے جنہ منگولاں دا خاتمہ فرمایا، جنہ نے منگولاں نو ختم کیتا۔ کس طرح کہ چنگیز خان دا مسلمان نہ ہویا، لیکن آپ دے فیض دے نال، آپ دی نظر دے نال، آپ دی تبلیغ دے نال چنگیز دے بیٹے مسلمان ہو گئے نے، اسلام دے دامن وچ داخل ہو گئے نے۔ انہاں نو اللہ نے اسلام دی دولت دے نال سرفراز فرمایا۔ اے جڑے مغل نے، اے منگولاں دا خاندان نے، اگر مغلاں نو، سیالاں نو، دہراں نو، بڑیاں بڑیاں قوماں نو اگر اسلام ملیا ہے، سید جلال الدین دی برکت نال ملیا ہے۔